ہاں، جو بچ گئی زندگی دلیاں دے، تیری نعت سنیندیاں نبھ جا۔ ہاں، جو بچ گئی زندگی دلیاں دے، تیری نعت سنیندیاں نبھ جا۔ کداں کداں دل کردا اے کہ ایسا ہو جائے۔ شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نبھ جا۔ واہ، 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 استاد محترم صاحب۔ شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نبھ جا۔ جو بچ گئی زندگی دلیاں دے، تیری نعت سنیندیاں نبھ جا۔ جو بچ گئی زندگی دلیاں دے، تیری نعت سنیندیاں نبھ جا۔ ساری زندگی سبحان اللہ کہویں گا تے پورا حق ادا نہیں کر سکیں گا۔ الطاف بھائی، توجہ ہے؟ مصطفیٰ صاحب، میرے تمام کولیگ حضرات، شاہ صاحب توجہ کرنا، علامہ صاحب توجہ کرنا اے۔ ہن نماز عصر دی ہائی، نماز عصر دی ہائی۔ جیہڑے بندیاں نوں اجے وی عصر نہیں ہویا، انہاں نوں کی عصر پڑھنی؟ نماز عصر دی ہائی، دیگر دی ہائی، علی خیبر توں واپسی ہائی۔ مصطفیٰ پاک نے کہیا، علی ذرا جھولی وچھاویں نا، میں سر رکھ کے سونا چاہنا۔ اوہ منظر ویکھ کیسا اے۔ حضور سر مبارک رکھیا، علی پاک نے ویکھیا کہ سورج ڈبدا جا رہیا، ڈبدا جا رہیا، ڈبدا جا رہیا۔ میرا اپنا اک عشق آہدا، ہو سکدا اے میرے گل نال کوئی اختلاف کرے کہ علی میں رو پئے کہ اوہو، میری تے نماز رہ پئی تے نبی پاک دی رخساراں تے آنسو ڈگے۔ میرا ذرا اس توں اختلاف اے عشق دی نظر وچ۔ میں آہنا کہ علی نماز دے فکر توں نہیں رنا، اوہنوں رونا اس گل توں آیا کہ جے نبی پاک دی اکھ کھل گئی تے جیہڑی آہ ادا ہوندی پئی اے، قضا ہو جانی۔ کاش تہانوں مصطفیٰ دی عظمت دا پتہ ہووے۔ علی تاں پتہ اے نا، انہاں نوں پتہ اے کون ستا پیا۔ نہیں سمجھے؟ رونا نمازاں نوں، کدی محمد دی ذات نوں اعلیٰ سمجھ کے ویکھ۔ اکثر بندے اٹھ کے آہندے، "اوئے، او بس کرو بھائی، نماز the time ہو گیا، تسی نعتاں لگے ہو۔" تینوں کی پتہ نعتاں دا وی اک مقام ہوندا اے۔ او توں پڑھنی تے چاہیدی، پر انج رکنا جیویں مجرا ہوندا پیا، "او بس کرو اوئے، نماز the time اے۔" اوئے ویکھ تے سہی ہوندا کی پیا اے۔ ایڈا سستا ذکر نہیں محمد دا، جیہڑا افضل توں ہو رہیا اے۔ پڑھنی چاہیدی، میں روکیا نہیں، پر انج روکنا بدمعاشی نال، "او بس کرو بھائی، او بھائی ویہندے نہیں پئے، فجر دی نماز the time ہو گیا۔" او کاکا، اسی کی ایتھے خسرے نچاندے پئے آں؟ اسی کی کردے پئے ایتھے؟ تینوں محمد دے ذکر نوں روکن دا انداز ٹھیک نہیں۔ انہاں کہا، حضور، اگر محسوس نہ کرو تے جماعت قریب اے تے آپاں ذرا وائنڈ اپ نہ کر لئیے۔ کوئی طریقہ ہوندا آکھن دا۔ ہاں جی، آخر نبی دا ذکر اے، اوہنوں بدمعاشی نال نہیں بندہ روک سکدا۔ حضرات، میں آکھیا سی نا، ہک شعر پڑھساں تے پورا سال تساں تڑپنا اے۔ او میں ہک شعر پڑھ لواں تے فیر تہانوں مزہ ویکھنا اے کہ علی دی گود اے، مصطفیٰ دا سر اے، سورج ڈبدا جا رہیا اے تے علی دی مبارک طبیعت وچ اے کہ ایہہ اٹھ گئے تے قضا ہو جاسی۔ ہن ایتھے علی نے، میں شعر کہیا، مزہ لینا کس طرح اے۔ تے مصطفیٰ حضرات ستے پئے آرام کر رہے نیں۔ علی بولے۔ ہاں، علی آکھیا، عصر میں واری، تیری ذات جو ڈھیر پیاری۔ علی آکھیا، عصر میں واری، تیری ذات جو ڈھیر پیاری، میری جھولی وچ تیرا سر ہووے، تینوں یار سویندیاں نبھ جا۔ ہاں، میری جھولی وچ تیرا سر ہووے، تینوں یار سویندیاں نبھ جاوے۔ میری جھولی وچ تیرا سر ہووے، تینوں یار سویندیاں نبھ جاوے۔ شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نبھ۔ قربان، کیا بات ہے حاکم صاحب، کیا بات۔ بندہ نوازی، اللہ سلامت رکھے۔ ہائے ہائے، بالکل پہلے۔ علی آکھیا، جی، پوری توجہ ہے؟ جے پوری توجہ ہے تو فیر میں پڑھ دینا، ورنہ کوئی حساب نہیں۔ ایتھے رہنا، ایتھے رہنا۔ علی آکھیا، عصر میں واری، تیری ذات جو ڈھیر پیاری، میری جھولی وچ تیرا سر ہووے، تینوں یار سویندیاں نبھ جا۔ میری جھولی وچ تیرا سر ہووے، تینوں یار سویندیاں نبھ جا۔ کیسا لگے؟ ہے نا اگلے سال تک تڑپن والی گل؟ سبحان اللہ۔ چلو، تحفتاً تہانوں اک ہور دینا شعر۔ جبریل آیا ہے، یا اللہ، تیرا محبوب تے آرام کر رہیا ہے، ہن میں ایہنوں کیویں جگاواں معراج دی رات؟ کیا میں پیراں نوں ہلاواں؟ اچی سد کے آکھاں، جی اٹھ جاؤ؟ کی طریقہ اختیار کراں؟ اللہ فرمایا، تینوں سردار بنایا نوریاں دا، تینوں ایہہ وی نہیں پتہ کیویں جگاونا ہے؟ تے دسو تاں سہی کیویں جگاونا ہے؟ چلو دوالی دس دیو۔ فرمایا، انج کر، 600 پراں دا مالک ہیں، پہلے تاں اپنے پر سمیٹ۔ رہ گئے ہو، پچھے کتنی رہ گئے ہو، کسے کتنی رہ گئے ہو تسی؟ میں بہت اگے نکل گیا۔ نال نال چلو گے تو سمجھ آئے گی۔ 600 پراں دا مالک ہیں، پہلے اپنے پر سمیٹ، ایہدے قدماں والے پاسے بہہ، تلیاں تے ہونٹ رکھ، بوسہ لے۔ ایہنے بوسہ لیا تے تیری طبیعت جے تے روح تیری جیہڑی نا انج انج ایتھے کھڑی، میں تینوں جب لے تے آ گیا۔ کہیا جبرائیل نے سوہنے نوں، اس سوہنے تے من موہنے نوں۔ کہیا جبرائیل نے۔ ایتھے نہیں، اجے وی نہیں، اجے وی نہیں تسی پورے آئے، اجے وی نہیں تسی پورے آئے۔ ایہہ شعر ضائع ہو گیا تو بڑا دکھ لگے گا۔ کہیا جبرائیل نے سوہنے نوں، سوہنے تے من موہنے نوں، اس سوہنے تے من موہنے نوں۔ ایہو سک ہے عربی چن ماہیا، تیرے پیر چمیندیاں نبھ جا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، ایہو سک ہے عربی۔ حسانِ پاکستان، حسانِ پاکستان، جناب احمد علی حاکم صاحب۔ ایہو سک ہے عربی چن ماہیا، تیرے پیر چمیندیاں نبھ جاوے۔ ہاں، جیہڑی بچ گئی زندگی دلیاں دے، تیری نعت سنیندیاں نبھ جاوے۔ شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نبھ جا۔ میں آقا دی بارگاہ چ ہو کے آ گیا۔ میں اک شعر نبی پاک دی امی جان دا ہے، اک شعر نبی پاک دے ابا جان دا ہے۔ جیہڑا تھک گیا اوہ ہتھ چکے نا، جیہڑا اجے بیٹھا کہ میں سننا چاہنا۔ انہاں دو شعراں توں بعد میں پنج شعر پڑھنے نیں، اک، دو، تن، چار، پنج۔ حضور دے